السلام علیکم دوستو، کہ ہک دوہڑا لکھیا میں آپ کہ ہتھیں اپنے آپ کتاباں تے، ہتھیں اپنے آپ کتاباں تے لکھ چھڈدا میرا ناں ہاؤ۔ تے میرا یار سکول دے ویندیاں تائیں، او میرا یار سکول دے ویندیاں تائیں میری نپ کے ٹردا بانہہ ہاؤ۔ تے میرے بستے نال چا بستہ رکھنا، وت ٹاٹ تے باہندا تاں ہاؤ۔ تے علی رحیم امریز صاحب کہ تیری سنگت حیات ہن لاہور دی آئی، توں تاں دھپ نوی آہدا چھاں ہاؤ۔ اتلا دوہڑا ہے کہ سنج کر گیا رونقاں بیلی سابقہ وچ، تے ہا جوگ دا شاہ سلطان ہے۔ سنج کر گیا رونقاں او بیلی سابقہ وچ، تے ہا جوگ دا شاہ سلطان ہے۔ او جیویں ٹر گیا ہے طالب بیلی در دے، جیویں انج لگدا ہے جگ سنسان ہے۔ تے اللہ جنت ڈھیر مقام دیوی۔ او تیرے ٹرن the بہوں ارمان ہے، تے تینوں سندیاں سندیاں دل نہ رجدا، اج ٹر گیا او انسان ہے۔ اس آکھیا کہ میرے دل مغموم دا نازک شیشہ، میرے دل مغموم دا نازک شیشہ، میرا موسم چور چا کیتئی۔ او نہ میں وطن چھڈیندا بھاویں کجھ ہوندا، مینوں جس مجبور چا کیتئی۔ تے اکھیں انج رنیاں اللہ پاک گواہ اے، اوندا ہجر بے نور چا کیتا۔ او در اصل منزل نوں لگدیاں توں میری غربت دور چا کیتا۔ تے رحیم امریز صاحب کہ ہک دوہڑا لکھیا ہے کہ عید ہوندی آ کہ بی بیلی وسدیاں دی، تے کیویں اجڑے عید مناون۔ عید ہوندی آ کہ بی او بیلی وسدیاں دی، تے کیویں اجڑے عید مناون، تے کہیں دے کان خریدن پیار دے تحفے، تے کہیں دی آس تے مہندیاں لاون۔ تے امریز صاحب کہ اس آکھیا شالا رک ویندن ہاسے ہوٹھاں توں، شالا لگدے نکھڑ نہ جاون۔ تے اس آکھیا کوئی چاہ تپے تاں پنیندی اے، راوی راٹھاں دی لجپال سدیندی اے۔ اتلا دوہڑا ہے کہ ساری زندگی لٹ کے لگدیاں نوں میرا یار بنایا کجھ نے۔ ساری زندگی لٹ کے لگدیاں نوں میرا یار بنایا کجھ نے، تے جیہڑی سانجھ دی بھوئیں تے کجھ نہ گڈیا، او اسے واسطے چایا کجھ نے۔ تے تیری ٹھڈی ہوئی نیت ملوٹی آ، ہتھیں مڑ وی آیا کجھ نے۔ تے خود ملک دی نظراں چ گر گئے او، میرا یار ونجایا کجھ نے۔